السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر دے نال اج دی ویڈیو دے کرنے آغاز۔ مینوں پوری امید ہے تسیں ٹھیک ہووگے، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ جیہڑی اس ٹائم بیماری پھیلی، اللہ تہانوں اس توں محفوظ رکھے۔ اسے دعا دے نال اج دی ویڈیو کرنے شروع۔ تے اج دی ویڈیو تھوڑی مختلف ہے، مطلب ولاگ وی کہہ لو، ویڈیو وی کہہ لو، تے پر جیہڑی ویڈیو ہے نا، اوہ بڑی انٹرسٹ ہون والی ہے۔ تے اج کرکٹ دی جیہڑی ویڈیو اوہ تہانوں دکھائی جائے گی، مطلب ساڈا نوناں والی ٹیم دا تے سمائلہ شریف، دو ٹیماں دا میچ ہے تے بڑا تگڑا میچ ہے۔ اوہ تہانوں اے توں لے کے زیڈ تائیں ٹوٹل مکمل دکھایا جائے گا تے بڑی اچھی کوالٹی وچ ویڈیو دی جیہڑی کوالٹی ہووے گی، بڑی ودھیا ہووے گی، اچھی ہووے گی۔ تے تہانوں اے توں زیڈ لے کے پورا میچ دکھایا جائے گا۔ تے تسی ویڈیو پوری ویکھنی ہے، اے توں لے کے زیڈ تائیں، تھوڑی ویڈیو سکپ نہیں کرنی۔ تے اچھے اچھے کمنٹ کرنے نیں تے ویڈیو نوں اگے شیئر کرنا ہے اگر تہانوں ویڈیو اچھی لگے تے۔ مزید مطلب پوری امید ہے تہانوں ویڈیو اچھی لگے گی تے بڑی انٹرسٹنگ ویڈیو ہون والی ہے۔ تے ویڈیو تسی چیک کرو، مینوں اجازت دیو فیر۔ شاباش، شاباش۔ ریکارڈنگ لا کھڑی؟ جی۔ بس ٹھیک ہے، لگی رہو۔ جس ٹائم میچ مکمل ہوئے گا نا، ریکارڈنگ روک لینی، جس ٹائم فیر میچ شروع ہوئے گا، فیر ریکارڈنگ کر لینی۔ زبردست شاٹ، 6 رن، ویری گڈ۔ شاباش جبران، ٹھیک ہے، نماز پڑھنی چاہیے، ویری گڈ۔ میں کہیا جس بال لگے نا، بال دے نال بندہ پھرے کرے۔ اوہ فیر کور نہیں ہونا تے فیر ہلدا رہندا۔ اچھا۔ ایہہ زیادہ دور توں جاندا نا۔ شابا بچیو، شابا۔ دو ہی، دو ہی نہیں۔ ٹر گیا۔ چلو، ٹر جانا۔ سارے کھلاڑی آئے نیں، حسن تے پرویز ادھر کھیڈدے نیں فون والے چ، تے اس واسطے اوہ کوئی نہیں، تے باقی جیہڑے اسی کھیڈنے آں نا، اوہ سارے منڈے آئے۔ شابا، شابا، کنا سکور ہو گیا؟ کنا ہو گیا سکور؟ 45۔ 45 سکور۔ تیسرا اوور ہے نا؟ تیسرا اوور، 49 سکور، 69 رن the target, 49 ہو گیا تے اللہ خیر کرے تے 20 سکور رہ گئے۔ 20 رہ گئے، 20، 49 ہو گئے۔ جبران، 69 رن کرنے چھ اووراں چ۔ اوہ ٹھیک ہے۔ اور یہ آؤٹ۔ ہاں جی اختر صاحب، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ مبین، مبین کتھے؟ چکڑ وی نہیں پار کیتا۔ چکڑ ہی تو بچایا بھائی۔ فیصل ریڈی رہ لا۔ ریڈی ہے۔ بیٹنگ نہیں کرنی۔ آہو۔ تو ہی رہ گیا۔ 18 بالاں دا کنا سکور کرنا ہے جی؟ 20 سکور، 20۔ 16 تے 20۔ 16 تے 20 رہ گئے۔ 16 بالاں تے 20 سکور کرنا ہے۔ Wide ball. 16 بالاں تے 17 سکور رہ گئے۔ 69 رن the target ہے، پنجواں اوور لگے ہے۔ 50 سکور ہو گئے نیں تے سکور رہ گئے 18 یار، 19 رہ گئے۔ اور یہ چار رن ہو گئے، چار ہو گئے، چار۔ ہاں جبران، گراؤنڈ بہترین ہے۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش شاہد۔ 19 چاہیدا، چھ بن گیا تے فیر کتنا؟ 15 رہ گئے، پنج بنے۔ ہلو، اک اگے وائیڈ وی ہوئی نا۔ شاٹ ہے شاہد دی، زبردست شاٹ، چھ رن، ویری لانگ سکس۔ او دوسری زی وچ گیا گیند۔ او ویکھو، او جا رہے۔ ویری گڈ شاہد دا، شابا۔ جناب، نو سکور رہ گئے جتن واسطے۔ شابا، شابا، ٹھیک ہے۔ اوور ہو گیا۔ نو چاہیدے، نو۔ 12 بال تے نو سکور چاہیدا ہے۔ 60 رن ہو گئے چار اووراں وچ تے نو سکور چاہیدا ہن دو اوور چ۔ میں ہن اپنی زبان چ دس دیاں۔ اچھا۔ ایہہ دو اووراں چ نو سکور رہ گئے جتن واسطے نال ہی۔ دو اووراں وچ؟ دو اووراں چ۔ دو اووراں وچ نو سکور رہ گیا ساڈی ٹیم نوں۔ یا ساڈی ٹیم نوں نال ہی۔ نوں نال ہی۔ یا۔ جبران، ٹورنامنٹ واسطے ٹھیک کراں دے سامنے جیہڑا اوتھے کجھ چار پنج ٹرالیاں نکلیاں پئیاں تے سارے ٹائر نیں جیہڑے کور ہو جان گے۔ تیز ہو، تیز ہو، تیز ہو، شابا۔ ہاں جی، آغا بلال صاحب، سناؤ، ٹھیک ٹھاک ہو؟ Wide ball. ایہہ نوناں والی ٹیم تے اسماعیلہ ٹیم۔ جی۔ اسماعیلہ ٹیم۔ اسماعیلے والے 68 سکور بنائے۔ 68۔ کرنا ہے، جنہاں چوں سانوں اٹھ سکور چاہیدے نیں۔ اچھا۔ ساڈا جتن وی چار سکور رہ گئے باقی۔ اٹھ۔ چھ رہ گئے؟ ست، آہو، اگے اک سکور نے بنایا، ست رہ گئے۔ وعلیکم السلام جناب۔ کیچ مس ہو گیا۔ فیصل آیا، فیصل تھوڑا لیٹ ہو گیا، ہن فیصل اگلے میچ وی کھیڈے گا۔ اوہ بینک ہوندا نا اصل چ، بینک دی چھٹی تھوڑی لیٹ ہوندی ہے۔ تے ہن آ کے بیٹھے تے فیصل ہن اگلے میچ کھیڈے گا۔ Wide ball. پچھے آونی کونی تے۔ سکور اک ہور بن گیا۔ ہن کنے رہ گئے نیں؟ باقی رہ گئے چھ۔ ایہہ چھ لگ گئے۔ ہو گیا، ہو گیا، چھ، شابا، ویری گڈ۔ چھ سکور ہو گیا۔ ویری گڈ، ٹھیک ہے جی، نوناں والی نے پہلا میچ جتیا۔ پہلا میچ ساڈی ٹیم جت گئی ہے۔ جی ہاں۔ ہاں، تے اگلا میچ فیر تہانوں آ کرنے آں۔ اگلا ٹائم میچ شروع ہو لیا ہن۔ جی ہاں۔ تقریباً تھوڑی دیر نوں۔ جبران، کرانے آں انشاءاللہ ٹورنامنٹ۔ کوئی ہفتہ سارا دسیا نہیں، تھوڑی تھوڑی بات۔ ٹھیک ہے، فیر ہن میں ایہہ ریکارڈنگ بند کرن لگا۔ فیر اگلا میچ۔ ٹھیک ہے، تھوڑی دیر بعد نا فیر میچ بند کرنے آں۔ السلام علیکم جی۔ ایہہ ساری عوام ویکھن والی ہے۔ پہلا میچ جیہڑی اوہ ساڈی ٹیم جت گئی ہے۔ ہن دوجا میچ شروع ہو لیا۔ پہلے جیہڑے میچ نا ساڈی ٹیم جت گئی ہن۔ دوجا میچ شروع ہو لیا، ہن دکھانے آں تہانوں۔ لگ گئی ریکارڈنگ؟ جی ہاں۔ دسو جی، میچ دوجا شروع ہون لگا۔ دوجا میچ شروع ہو گیا۔ دوجا میچ وی اسے ٹیم نال ہی ہے۔ جی ہاں۔ اسماعیلہ شریف نال۔ پہلا میچ اسی جت لیا۔ تے پہلا جیہڑا میچ اوہ اسی جت گئے الحمدللہ۔ دوجا میچ سٹارٹ ہو لیا ہن، بالکل۔ 6-6 اوور the match ہے۔ 6-6 اوور the match ہے ہن۔ چلو جی۔ خوب گرمی پے رہی جناب، میرے نال جی جناب عثمان۔ جی۔ شاباش، ٹھیک ہے، ٹھیک ہے، آرام نال۔ ہاں جی مبشر صاحب، کیا حال؟ ٹھیک ٹھاک ہو؟ جناب، اک چینل ہے عثمان علی پنجابی، اپنا ساڈا نونل دا لڑکا ہے اوہدا، تے تسی رات نوں نا سبسکرائب کر لینا۔ ویری گڈ فیصل دا، ویری گڈ سکس۔ اوہ اگے سورج ہے، سر توں نظر نہیں آؤندا۔ اچھا۔ ہاں جی مبشر صاحب، سناؤ۔ سچی مس تے بڑا کردے آں مبشر تینوں، پر کے کریے، مجبوریاں ہوندیاں نیں بندے نوں، فیر اس واسطے پردیس جانا ہی پیندا ہے۔ تے ورنہ کتھے دل کردا سارا کجھ اتھے چھڈ کے، اپنے بھیناں بھرا، اپنا سارا کجھ چھڈ کے جائے پردیس وچ۔ Wide ball. جناب، اپنے اپنے موبائلاں دیاں سکریناں دوسری طرح کر لیو، کیونکہ میں موبائل نال دوسری طرح کر کے ویڈیو بنان لگا۔ اچھا۔ شاباش، ٹھیک ہے۔ ایہہ جناب، سمیلے نال میچ ہو رہیا ہے۔ زبردست شاٹ، ویری گڈ فیصل دا، ویری گڈ۔ تھلے آ، تھلے آ، تھلے آ۔ ہاں مبشر، صحیح نظر آ رہیا یا سکرین صحیح ہے اس طرح؟ دسیں ذرا۔ اے یار، اگے مجھ آ گئی، مجھ آ گئی اگے۔ اوئے یار، ویٹ کر۔ اک سکور واسطے وکٹ نہیں ضائع کرنی۔ اک سکور واسطے اج نہ وکٹ ضائع کرو۔ شاید اتھے لیگ امپائر آ یار۔ لگدی بڑی ڈاڈھی جے فیر۔ شاٹ ہے یار، ویری گڈ، شابا۔ دیکھ کے رننگ کرو، رننگ دیکھ کے۔ سمیلے دا میچ، دوسرا میچ ہو رہیا۔ پہلا میچ جت لیا، 68 سکور کیتے اوہناں نے، 69 the target آیا تے پنجویں اوور چ اللہ کیتا پورا ہو گیا۔ تے دوسرا میچ لگے ہن، بیسٹ آف تھری، ایہہ دوسرا میچ لگے تے ایہدے توں بعد انشاءاللہ اک ہور میچ ہووے گا۔ ہاں جی وسیم صاحب، سناؤ، کیسا جا رہیا تہاڈا کم؟ شابا فیصل، شابا۔ Wide ball. Fielder کیہڑا او دسو نا، ہن بیٹنگ تے نہ کرنی۔ واہ۔ کے کرنا ہے، ڈھلیاں نے۔ بہت ایزی ہو گیا ہے۔ بہالنا مینوں چاہیدا نے تے بہندے آپوں نے وے۔ ہے ریت حسین ٹھیک ٹھاک آ۔ تے یار۔ ٹھیک ہے، آرام نال پچھے۔ اچھا، سورج ادھر بال جاندا، فیر نظر نہیں آوندا۔ تے تسی ادھر ادھر ہی ویکھو۔ ٹھیک ٹھاک ہے مٹھو، اللہ دا شکر ہے۔ کتنا سکور ہو گیا؟ سکور کتنا ہو گیا؟ سکور؟ کتنا ہویا جاوید؟ 19؟ 19 سکور۔ 19 سکور، دوسرا اوور۔ دوسرا اوور، 19 سکور۔ جی، ٹھیک ہے۔ ساڈی ٹیم دا، نوناں والے دا۔ زبردست شاٹ یار، ویری گڈ شاٹ۔ ایہہ 12 سکور والا چھکا اے۔ چھکا ہوندا نا، 12 سکور والا چھکا اے۔ چھکا ہو گیا۔ جا۔ تسیں کی کرنا اے؟ اگے تہانوں سکور دسیا نا؟ جی ہاں۔ تسیں بعد گننا، چھ لگ کے وچ ایڈ کر کے دسنا۔ بالکل، جی ہاں، جی ہاں، بالکل ٹھیک ہو گئے۔ 6 تے 26، 26 سکور۔ 25 سکور، سوری۔ اس ٹائم ہے 21 آ تے 6، 27 سکور۔ نہیں، نہیں، 9 ہی، 19 آ۔ 26 ہو گئے؟ 26 ہو گئے، 26 ہو گئے، ویری گڈ۔ ہن یاد رکھنا، ایہہ اک ہور بنیا ہن۔ اچھا، 27 ہو گیا۔ 27 سکور ہو گیا۔ 27 سکور ہو گیا ساڈی ٹیم دا۔ ایہہ اک چھ ہور پاؤ وچ، چھ ہور پاؤ، 27، 33 سکور۔ 33 سکور ہو گیا۔ 27 تے 6۔ 6، 25 سنگل، 26 تے 6، 32۔ 32 سکور۔ اوور کیہڑا اے؟ دوجا؟ دوسرا اوور۔ او بلے، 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 زبردست ہو گیا، زبردست ہو گیا۔ دوجا چھکا ہو گیا۔ کتنا؟ 38 سکور۔ 38 سکور ہو گیا جناب میری۔ لگاتار دو چھکے ہو گئے نیں۔ ہن ٹھیک اے موبائل، اس طرح ٹھیک جی سامنے؟ جناب میری، ہن چھکا لگیا، جیہڑا بال اے اوہ ٹنگی گیا ککر تے۔ ککر تے ہی ٹنگی گیا، گیند اوتھوں لتھے ہی نہیں، اوہ اُتے ہی رہ گیا۔ اوہ تھلے فیلڈر لگیا ٹیماں مارن، بارا گیند تھلے نہیں آؤندا پیا۔ گیند ڈر گیا کیونکہ لگاتار دو واری اوہنوں شاٹاں پیاں نیں۔ کیپر چینج نہیں۔ ہیلو۔ شبو۔ Keeper change G. بس سلام دے رہے۔ وعلیکم السلام کہیا جناب اوہنوں۔ زبردست شاٹ، چھ رن۔ زبردست، فیر چھ ہو گیا جناب میری۔ لگاتار تن چار چھکے ہو رہے نیں۔ شابا۔ 44 ہو گیا۔ تہانوں آکھیا دوجا وی ایہدے نال دا ہی لے لو۔ کیوں محسن؟ دوجا وی آکھیا ایہدے نال دا۔ بیٹ بڑا کلاس the لبھا جناب، ایہہ نعیم سپورٹس توں لیاندا اے تے بہت کلاس the bat اے۔ Wide ball. Score کتنا ہو گیا؟ 44 میرے خیال چ۔ چھکا لگیا نے۔ ایہہ اس طرح دی بالاں کراندے، اوہ ہن ورائٹی رکھی اوہنے تے مار چنگی کھا لیندا۔ 38 سکور ہن اگے۔ سکور کنا ہویا؟ اگے 38 آ تے ہن چھکا لگیا۔ 44 ہو گیا فیر۔ 44 ہو گیا۔ ایہہ وائیڈاں دے وی گنیا کرو، جس لے وائیڈ ہووے نا، اوہدا اک سکور ہوندا اے۔ اچھا، اچھا۔ ایہہ وی نال گننا اے۔ 46۔ کتنا ہو گیا؟ 46 میرے خیال چ۔ چیک کرو اک واری۔ زبردست شاٹ اے یار، ویری گڈ شاٹ، سکور 1۔ اوئے شاید سکور کتنا ای؟ او سکور کوئی گندا پیا؟ سکور۔ زبردست یار، زبردست۔ تھرو کر دے، تھرو۔ تھرو کر دے۔ شابا یار جاوید۔ ہاں بشیر، صحیح نظر آ رہی؟ Wide ball. Score جناب تہانوں ایس اوور توں بعد دسنے آں، کیونکہ سکور وی جے تھوڑا جیہا مغالطہ لگ گیا، اس واسطے نا سکور ہن دسنے آں کتنا ہو گیا۔ کوئی نہیں گندے پئے، اوہ اپنیاں ہواوے تے اوہ فوناں دیاں کمپنیاں گندے نیں پئے کیہڑی کیہڑی ہوندی اے۔ Another wide. کتنا؟ 51 سکور۔ 51 سکور۔ کنے اوور رکھے؟ او گیند جاؤ یار اک۔ واہ، گڈ بال۔ وعلیکم السلام منیر احمد، سنا ٹھیک ٹھاک اے؟ ایس سائیڈ تے کریے تے ادھر سورج اگے آ جاندا، فیر کجھ نظر ہی نہیں آندی۔ ادھروں نظر آندا سی ایس سائیڈ توں۔ فلیش میں آن ہے۔ فلیش آن ہے۔ فلیش بند کرو۔ اوپر آؤ، وہ ویڈیو خراب ہے۔ اوپر آ، آپ کا فون آتا بھی۔ نہیں، نہیں، اتھاں کرو، اتھوں نہیں، واپس جان دیو۔ بس ٹھیک ہو گیا۔ تناں اووراں چ 52 سکور ہو گیا ساڈی ٹیم دا۔ 52، 52۔ تناں اووراں وچ۔ 3 اوور تے 52 سکور۔ جی بالکل۔ کیچ ہو گیا جی۔ اور یہ آؤٹ، فیصل آؤٹ ہو کر واپس۔ ساڈی ٹیم دا اک بندہ آؤٹ ہو گیا۔ جی، پہلا بندہ آؤٹ ہویا 52 سکور تے۔ جیہڑے آؤٹ ہوئے نیں ساڈے استاد محترم نیں۔ پٹی آؤٹ ہے۔ استاد فیر۔ ہاں، ٹھیک ہے، دیکھ، دیکھ، میچ جبران دیکھ۔ تہاڈے واسطے میں ایتھے کھلوتے لے کے کیمرہ چ۔ نہیں کہ ایڈی گرمی کتھے دل کردی کھلون تے۔ چوکا ہو گیا، چوکا ہو گیا۔ شاباش، شاباش۔ 56 سکور ہو گیا۔ نہیں، دیکھ رہے نیں ساڈے جیہڑے نونال دے بھرا نیں ساڈے، دیکھدے نیں پئے میچ۔ جناب افضل صاحب، کی حال ہے؟ خیریت ہے؟ بچے ٹھیک ٹھاک نیں؟ میں تکدا نہیں پیا۔ زبردست شاٹ یار۔ چھکا ہو گیا، چھکا ہو گیا جناب میری۔ 62 سکور ہو گیا میرے خیال۔ لائٹ کیوں بل گیا؟ جناب، ایہہ میچ تسی نا بعد وچ ایہدی ریکارڈنگ جیہڑی بہترین رزلٹ وی تسی نا یوٹیوب تے دیکھ سکدے ہو، عثمان علی پنجابی اس چینل تے۔ زبردست شاٹ، 6 رن۔ 6 ہو گیا، اُتے جا کے ڈگیا روڈ تے۔ شاباش، شاباش، سکور۔ 66، جی ہاں۔ 60، 68 سکور، چوتھا اوور۔ اک بندہ آؤٹ ہویا، فیصل۔ 4 اوور which 68 score ہویا۔ اک بندہ آؤٹ ہویا، 68 سکور 4 اوور which. اک کھلاڑی صرف آؤٹ ہویا، اوہ وی 50 توں جا کے، فیصل۔ سوہنی اوپننگ کیتی دوواں نے۔ تناں اووراں 50 کر دتی۔ اوئے، تھوڑے پراں رہو، ایتھوں ہل جاندا موبائل، پراں ہو جاؤ۔ ایہہ جناب تہاڈے واسطے لائیو ریکارڈنگ ہو رہی ہے۔ ایہہ ریکارڈنگ ہو رہی ہے تے تسی رات نوں چینل دیکھنا ہے 9 وجے نال نا، پاکستان دے 9 ہون دے، اس ٹائم ایہہ نا یوٹیوب تے چڑھ جاندی ہے ویڈیو۔ تے فیر تسی ایہنوں فل HD result وچ دیکھ سکدے ہو۔ بہترین رزلٹ ہوندا ہے۔ ایہہ جناب عثمان صاحب دا کیمرہ بہت اچھا ہے تے بڑا پیارا رزلٹ دے رہے نیں۔ عثمان علی پنجابی نا چینل ہے، اوہ چینل سبسکرائب وی کرنا ہے۔ 2، 2، 2 سکور۔ Cricket match. او مبشر پونڈاں والے ملک تے نہیں ہوندا۔ جبران، توں پونڈاں والیاں گلاں کریا کر، اوہ تے دبئی ہوندا نا۔ عثمان علی پنجابی۔ یوٹیوب تے لکھو نا عثمان علی پنجابی، تے اُتے ایہہ فوٹو وی آودی ہے، ایہہ علی دی۔ کوئی کیچ ہوندا، تسی سکور کرو۔ کیچ ہو گئے۔ الٹا سے، فیر ٹھیک ہے۔ کوئی واقعی اچھی بال۔ نہ، نہ، ہوگی واقعی۔ لیگ امپائر ہے نا یار، اوپر مار رہے ہو، کتھے بالاں مار رہے ہو؟ نہیں، نہیں، بال اوپر ہے، اچی بال۔ علی، میرے چھکے ریکارڈ کیتے نہیں؟ جناب، محسن دے چھکے ڈھیر ہو گئے نیں، تسی پیسے تیار رکھو۔ اچھا، محسن جیہڑے دینے نیں۔ مبشر دی طرف جبران دے رہے پیسے۔ آیا جبران ہے۔ جبران تیرے جبران کی طرف سے ایک سکس پر 1000۔ ایہہ مبشر کہہ رہے تے اوہ 100 پاؤنڈ کہہ رہے۔ چلو، چلو، رننگ کرو، شاباش۔ جبران بچے میرے کارڈ پہلاں۔ 2 سکور۔ جبران، ایہہ جیہڑے فیصل مار کے آیا نا چھکے، میں پنج کوئی مارے سو۔ اوہ توں تیار رکھ 5000 روپیہ۔ عثمان علی۔ فیصل بڑی سوہنی بیٹنگ کر کے آیا، ایہہ دیکھو جی۔ کوہلی بندہ وڈا ہوندا اے۔ راضی، ایدھر آ جا۔ راضی، ایدھر آ جا۔ ایدھر آ۔ راجو، حال گوگل تے کوئی نہیں لگا اے۔ گوگل تے وی آوے دا۔ اور اک چیز تے آوے دا۔ ایسے ہی لائٹ کیوں؟ ارے گوگل تے وی آوے دا، گوگل تے ٹھیک رہے جی، گوگل تے۔ گوگل۔ ایہنے چادر تری آ۔ اوئے، اوئے۔ بھائی جان، سائیڈ تے کر۔ او میری، اوے میری۔ ہاں، ٹھیک ہو گیا۔ نہ کر اوئے، فالتو وچ نہیں کرنا۔ اوئے، ایویں نہ ہو۔ او میں اک واری اگے ہو جا۔ اوئے۔ چھوٹے، اک سائیڈ تے ہو یار، انہوں بنان تے سارے اگے جان کے۔ اوئے، جان کے نہ ہو۔ حسنین گوڈی۔ حسنین گوڈی۔ چلو ادھر سارے، چلو ادھر باہر، چلو۔ شاباش، شاباش، شاباش۔ جیویں تاں تھلے میں کھلوا نا، تاں فائدہ، اُتے کھلو۔ شاباش شبو، شاباش، اوور کڈھ۔ ماشاءاللہ، بڑا بہترین میچ جا رہیا اے۔ ریکارڈ۔ نہیں۔ جا۔ عثمان علی پنجابی، عثمان علی پنجابی، عثمان علی پنجابی۔ پنجابی؟ جا، چیک کرو۔ او، کڈھ ہاں۔ اچھا جناب، میری ساڈی ٹیم دا ہو گیا 79 سکور، آخری اوور 79 سکور۔ کیا بال ہے یار، واہ قمبر۔ 83 ہو گیا۔ 83 سکور ہو گئے۔ صبر ہے، کم صبر ہے۔ شاباش، شاباش۔ اوئے۔ چھکا ہو گیا جناب میری۔ 89 سکور ہو گیا۔ اوور آخری چلدا پیا، آخری اوور چلدا پیا۔ 99، شاباش موسم دا۔ جھاڑا بچے دی۔ 95 ہو گیا جی۔ 95 سکور جناب میری، چوکا ہو گیا فیر۔ 95 اوور ہو گیا، سنچری دے نیڑے پہنچی ہے، پنج گھٹ۔ زبردست شاٹ، 6 رن، ویری گڈ۔ جناب، سنچری ہو گئی سکور۔ 101 سکور۔ Very good. جی ہاں۔ ایتکی ٹھیک ہے، نال نال دسدا رہنا۔ جس لے پچھوں لنگھے، ادھروں لنگھے، وائیڈ دین نا، جی، جی۔ اینج کرے وائیڈ، اوہدا اک سکور دس۔ سکور۔ اوہ وچ ہی ایڈ کر لینا۔ 101۔ اینوں کی ہو گیا؟ ساڈی ٹیم بڑی بہترین جا رہی ہے جناب میری۔ سکور 101 ہو گیا، سنچری مکمل۔ Well done, well done. او۔ 101۔ اپنے ترے بال سانبھیو نا۔ لاسٹ بال میرے خیال وچ۔ وائیڈ بال، 102 ہو گیا سکور۔ شاٹ، 6 رن ہو گیا، زبردست ہو گیا، 108 ہو گیا۔ 108 سکور ساڈا ہویا ہے تے جیہڑا اسماعیلی دی ٹیم نے، انہیں 109 کرنے۔ جناب میری، میچ شروع ہو گیا۔ ساڈی آ گئی اے بالنگ۔ ساڈا محسن جیہڑا اے اوہ بالنگ کردا پیا، شروع کر لیا۔ لو جی، پہلی بال آون لگی۔ فرسٹ بال۔ کیا بال ہے یار، بہت بہترین بال آ رہی جناب میری۔ شاباش، شاباش۔ اچھی بال کا مظاہرہ۔ زبردست ہے، دو وکٹاں صرف۔ دوسری بال، چھکا لگ گیا پہلا۔ لمبا چھکا۔ جی وسیم ہے۔ کردا پیا، کردا پیا۔ 2 بالے 6 رن۔ او، وائیڈ۔ وائیڈ بال۔ ڈیڈ بال، ڈیڈ بال۔ 3 بالاں 7 سکور۔ 2 بالے 7 رن۔ او۔ شاہد کو، شاہد کدھر گیا؟ شاہد۔ کیا بال ہے یار۔ بہترین بال۔ شاباش، شاباش محسن دا۔ چھکا۔ اور چھکا۔ 6 سکور کا اضافہ ہو گیا۔ 15 رنز ہو گئے ہیں بڑھتے ہوئے۔ وعلیکم السلام۔ سکس اور 6 سکور۔ چھکے پہ چھکا۔ الحمدللہ، جبران صاحب، تسی سناؤ، ٹھیک ٹھاک؟ ایک اوور کے اختتام پر 21 رن۔ دوسرا اوور سٹارٹ۔ اور مصور کرنے لگے بیٹنگ اور شاہد اقبال بالنگ۔ Hello, hello. دونوں بہت اچھے۔ کیچ، ہاں۔ ثاقب صاحب، جبران کی طرف سے آپ کو آئی لو you. Jibran صاحب، عید مبارک۔ نہیں بولنا، خیر مبارک۔ او ثاقب نہیں بولدا، ثاقب سپورٹ کردا پیا۔ ثاقب او نہیں، او نہیں، تہانوں آکھیا بھائی جی، اوہدے وچ کہ او تہاڈا ساتھی، کیوں؟ او کے والا ساتھی۔ اور اچھی بال ہے۔ بہت اچھی، بہت اچھی۔ اوہنوں بندے نوں میں بولنا آئی لو you, میں کہیا ساتھی توں آئی لو you بول۔ لو۔ بالنگ بہت بہترین جا رہی ہے۔ ایہہ اپنا جبران، اس نوں کر رہے ہو، اسی پرفیکٹ نہیں کیتی۔ جس طرح تہانوں اگے کیتی، کونی نہیں کیتی۔ جرمانہ پا دیو۔ لو جی، خیر مبارک۔ کیا بات ہے، کیا بات ہے، بال اچھی، ٹینشن نہیں ہے۔ کونی انہاں نے من برتھ ڈے وش ہی نہیں کیتی کسے نے۔ ایہہ موٹی وسیم سلیم نے وی کونی کیتی ہے۔ وسیم موٹے دی تے بڑیاں تصویراں تے چاڑھدا ہے۔ ہاں، ویکھو، ویکھو کہ جہاز چڑھے نیں تے مینوں بھل وی گئے نیں۔ ہاں، جیویں جہازے چڑھے۔ جہازے چڑھے نیں تے بھل گئے نیں، لاؤ حساب۔ شاہد صاحب بذات خود کر رہے ہیں بالنگ۔ اور علی حمزہ کے ہاتھوں سے گیند نکل گیا۔ Happy birth day. Thank you Jibran بھائی۔ سنگل ہی آ۔ شاباش، بہت اچھے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت اچھے۔ کوئی نہیں مسئلہ۔ چھکا۔ 6 سکور، چھکا۔ یاد کریا کر۔ 6 سکور۔ پھر آئے۔ لگاتار دو چھکے اور ایک چوکا۔ 5 بالیں اور 39 رن۔ کوئی بات نہیں ہے۔ نہیں، نہیں، یارا، وائیڈ دا سوال ہی نہیں پیدا ہوندا۔ نہیں، نہیں۔ ریویو چیک کرواواں۔ او یار بھائی عمران، کراس تے کھلویا کرو۔ چلو ٹھیک ہے، خیر، اوور تھرو دی کوئی نہیں گل، چلو اوور۔ اوور چینج ہو گئے فیر، بالنگ تے فیر آ گئے نیں محسن۔ او چلو تسی۔ چھکا، 6 سکور۔ 6 سکور کا اضافہ۔ جبران نیاز جی ہن کہن نال آکھیا ہیپی برتھ ڈے۔ کہن نال آکھیا نے ہیپی برتھ ڈے۔ چل کوئی نہیں، گل اسی قبول کر۔ سنگل ہے۔ شاباش، شاباش۔ اگے پچھڑے میرے والے۔ بہت بہترین فیلڈنگ۔ اک کھلاڑی آؤٹ ہو گیا اوہناں دا۔ بہترین فیلڈنگ جا رہی ہے۔ نعیم نے اچھا تھرو کیا۔ ہاں، اگوں نہیں کریں گے۔ سپیکر تو بہت سندا، ساڈے تو باہر نہیں ہونا۔ وچوں باہر لگدی۔ شاباش، شاباش۔ اچھی بال۔ گڈ بال۔ شاباش، شاباش۔ میچ بن گئی، وکٹ اک، فیر میچ بنے پے۔ نہیں نا، فیر آؤنا۔ بہترین چھکا۔ پھر 6 سکور کا اضافہ۔ اس کول 9 آن the record ہے۔ تہاڈی فیلڈنگ بھیڑی ہے۔ اک نوں کرن دینا نا۔ سکور کی ہے؟ 3 اووراں چ 51 سکور۔ 3 اووراں چ 51۔ 51 سکور۔ 109 the record ہے تے 3 اووراں چ 51 سکور چاہیدا، 51۔ 17 سکور ہر اوور چاہیدا، 17۔ ہر اک اوور which 17 سکور چاہیدا ہے تے ریکارڈ 109 دا۔ او یار۔ 6 سکور۔ سکور رہ گیا پچھے 45۔ 17 بالاں دے 45۔ 17 بالاں دے 45 سکور رہ گئے باقی۔ شاباش، شاباش۔ 109 the record ہے۔ گڈ بال ہے یار۔ بہترین بال۔ ویری گڈ، شاباش۔ 16 بالاں۔ محسن، ٹیپ کر۔ ٹیپ ہے کولے۔ شاباش شاہد، شاباش۔ بالنگ بہترین جا رہی ہے۔ واہ۔ Batting, batting, batting. Out. اوئے نائیو۔ کتنا سکور بنیا؟ پانی پیال تھا نا۔ 3 سکور۔ 45، 42 رہ گیا۔ 15 بالاں تے 42 رن۔ 15 بالاں تے۔ کیچ ہے، رن، رن، کیچ کر۔ او، کیچ مس ہو گیا۔ شاباش حمزہ۔ 14 بالاں تے 40 رن۔ 14 بال 40۔ یا 14۔ شاباش، شاہد، دو بالاں رہ گئیاں نیں۔ 14 بالاں تے 40 سکور چاہیدے۔ او۔ 13 بالاں تے 36 سکور چاہیدا جناب میری۔ شاباش، گڈ اوور۔ بال بیٹ کرنی ہے۔ بال یار۔ بہترین بال۔ مبین روک، روک نا۔ حمزہ روک۔ اور نہیں، اور نہیں آ۔ 32 واپس آنا۔ واپس آنا۔ 32 سکور ہی، 32۔ بقایا رن 32 رہ گیا۔ عمران آپ کہ مان وی لیا کرو کسے دی کسے ٹائم۔ کتنا سکور؟ 12 تے 32۔ 12 بال پہ 32 رن، صحیح ہے۔ ایک طرف سفر، دوسری طرف عمران نواز۔ اور پہلی بال۔ اور یہ آؤٹ کا خطرہ۔ لیکن فیلڈر موجود۔ آؤٹ ہو گیا۔ بہترین، بہترین، بہترین۔ فل کیچ۔ 11 بال۔ بہترین فیلڈنگ، بہترین فیلڈنگ۔ واپس جاتے ہوئے۔ بھائی عمران کی بہت اچھی بالنگ۔ 11 بالوں پہ 32 رن موجود۔ اور دوسری بال، اور یہ دوسری بال، اور یہ بیوٹیفل کیچ۔ واؤ، بھائی عمران کی بہت اچھی بالنگ۔ بہترین، بہترین۔ دو وکٹوں پہ دو آؤٹ۔ اور 32 رن برقرار 10 بالوں پہ۔ دو بالوں پہ دو وکٹیں۔ شاندار بالنگ۔ اور بھائی عمران کی بہت شاندار بالنگ۔ اسد علی پنجابی۔ عثمان۔ عثمان علی۔ اور یہ تیسری بال۔ بیٹسمین وکٹ پر موجود۔ اور یہ بہت اچھی بال اور بیٹسمین کی اچھی شاٹ اور 6 سکور۔ عثمان علی پنجابی۔ 32، 26۔ بقایا رہ گئے ہیں نو بالوں پہ۔ نو بالاں تے 26 سکور۔ نو بالاں 26 سکور۔ اور یہ چوتھی بال۔ بہترین بال، بہترین بال، بہترین بال، بہترین بال۔ گڈ بال۔ اے نہ تکنا سی۔ شاباش، شاباش عمران۔ اور یہ اذان ہو رہی ہے، انشاءاللہ اذان کے بعد اگر میچ رہا تو آپ کو بہترین بال، بہترین بال۔ آخری بال بیٹ کر دے۔ گڈ بال۔ شاباش عمران، بال بیٹ ہوئے۔ شاباش، شاباش۔ اگے جانا۔ بہترین فیلڈنگ جاری، بہترین۔ 26۔ رکو، رکو، میں جانا، میں جانا۔ 6 بالاں 26۔ 1 اوور 26 سکور۔ کنے؟ 1 اوور تے 26 سکور۔ او کیا بات ہے، شاباش، گڈ ہے، زبردست ہے۔ Good bowling. لیکن بازی نہیں کھلے، کھلنے لگے تھے۔ شاباش، شاباش۔ او کتھوں وائیڈ سٹدی تنے؟ 5 بالاں تے 26۔ بال آئی ہے۔ بہترین بال، بہترین بال۔ کر بس۔ 4 بالاں تے 26 رن۔ 4 بالوں پہ 26 سکور، جو کہ بالکل ناممکن ہے۔ بال، اچھی بال کا مزاج۔ اوئے! آ جاؤ، آ جاؤ، ختم۔ دوسرا میچ بھی جو ہے ہماری ٹیم جیت گئی ہے، ماشاءاللہ۔ بائے بائے۔ جت گئے۔ دوسرا میچ وی ٹارگٹ آ 109 دا، پر 26 سکور باقی رہ گیا، نہیں بنا سکے۔ اس وجہ دی ساڈی دوجی ٹیم جیہڑا نا دوجا میچ وی جت گئی ہے۔ آئیے یار، 1 منٹ، 1 منٹ، اپنے تے کھلو نا، تہاڈی تے اک واری۔ لائٹ وی دس تھوڑی جہی۔ لائٹ چک، چک، چک نا، ادھر بس۔ اوہ کلوز ہے۔ زوم ہوئی دی نا۔ وائیڈ کیتی سی۔ اچھا، کلوز کرنی ہے۔ Light, light. ایہنوں واپس لیا، فل تے، فل تے لیا، بس ٹھیک ہے۔ سارے ادھر آؤ، چھوڑ۔ بول۔ السلام علیکم جی، میچ جت لیا انشاءاللہ۔ تے دوئے میچ پہلے جت لئے نیں۔ اسماعیلیہ والے بہت اچھی بیٹنگ کیتی، لیکن آخر تے عمران دا تے ہارون دا بہت اچھا اوور ہویا ہے، جیہدی وجہ تے میچ جت گئے نیں۔ ایہہ ہارون کدھر گیا اے؟ تے اوہ عمران صاحب اوہی نیں جنہاں اگے اوور کرایا۔ تے مبارک ہوئے سارے پلیئراں نوں، تسی بہت اچھی ٹیم نوں شکست دتی ہے۔ اس وقت اسماعیلیہ ٹیم ہے جیہڑی، اوہ بہت اچھا کھیڈ رہی ہے۔ ایہہ جناب جوید صاحب نیں، بہت اچھے پلیئر نیں، ساڈے تے پرانے سنگی نیں نا جیہڑے۔ تیری وی آ گئی۔ ہیں؟ ایہہ مطلب ہے کہ بھئی ایہہ جیہڑی اوہ کھیڈاں گے انشاءاللہ، کھیڈاں گے۔ ٹھیک ہے جی، تسی نا چینل ساڈا سبسکرائب کرنا ہے، عثمان علی پنجابی۔ ہاں، ڈیلی کی ڈیلی اپڈیٹ آپ کو ملتی رہے گی۔ تے کوئی انشاءاللہ جیہڑا میچ ہویا کردا، عثمان صاحب تہانوں لائیو دکھان دے۔ ٹھیک ہے جوید۔ جناب، ایہہ نیں عثمان صاحب، تے انہاں the channel subscribe کرنا ہے۔ تے مایہ ناز بالر، بیٹسمین۔ آل راؤنڈر، بہترین آل راؤنڈر۔ تے نعیم صاحب بہت اچھے کھلاڑی نیں، لیکن پتہ نہیں اج کے فرق لگا نیں۔ تے ایہہ فیصل صاحب نیں۔ رات نوں 9 وجے تسی جناب ایہہ چینل تے میچ ویکھنا۔ اچھا، ہاں، ٹھیک ہے، ساریاں بھراواں نوں السلام علیکم تے مبارک ہوئے نوناں علی والیاں ساریاں نوں کہ تہاڈی ٹیم انشاءاللہ۔